یاد ہی مائی او مائی او جڑی گٹھڑی بنا کے مکے دی گلی چ بیٹھی تے جیڑا گزرے تے انہوں مائی آکھے وے پتر آ گٹھڑی چکاویں تے مکے دیاں جڑ تے جاہل قوماں گھوری پا کے مائی والوے کے سارے گزر گئے تے مائی نو کسے گٹھڑی بھی نہ چکائی کئی بیلی تساں ویکھیا ہوے گا گڈیاں وچ بساں چ ٹرین وچ بیٹھے ہاں سیٹ تے بیٹھے رہن گے کوئی بزرگ عورت کوئی خاتون کو مائی سیٹ تے جگہ بھی نہیں دیندے یہ بھی تکبر ہے میرے نبی نے ارشاد فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا لیس مننا حضور نے فرمایا جڑا چھوٹے نہ رحم نہ کرے تے بڑیاں دا ادب نہ کرے وہ ساڈے چوں ہے ہی نہیں یہ بڑیاں دا ادب میرے نبی سکھائے اور چٹے والاں دا ادب میرے نبی بھی سکھائے ہیں کون ہے والی صلی اللہ علیہ وسلم دا دور پاک پر او نوجوان نہ گزر گئے مائی نو کو گٹھڑی نہ چکاوے اچانک مائی دی نگاہ اٹھی تے شام دا ویلا تے مائی ویکھیا او سامنے گلی دا موڑ تے کوئی سونا جو مڑیا تے او سونا ایڈا سونا کہ مائی دی نگاہ پئی تے مائی دے لب چوں پہلا جملہ نکلیا تے کہہ لگی وے سونیا میں دا ترجمہ انج کریا کرنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے بس مائی نے آواز دیتی اے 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 وے سونیا میرے نبی مائی دے قریب آ کے فرماتے ہیں جی اماں جی مائی نالے صدقے ہو جائے تے نالے کہنے لگی جی آ گٹھڑی چکایا جے میرے نبی نے گٹھڑی اٹھا کے نا تے مائی دے سے دکتے نہیں اپنے سارے اقدس تے رکھ کے فرمایا ماں جی کتھے جانا تے مائی کہنے لگی نہیں تسی میں نے چکا دیو جی میں چلی جاواں گی حضور نے فرمایا ماں جی میرے آقا نے فرمایا مائی جی اساں راہ وچ نہیں کدے چھڑیا سی توڑ چھڑ کے اونے آ کتھے جانا ہے مائی کہنے لگی اے مکے دے نال ہی میرا پیکیاں دا گاؤں جی اوتھے جانا ہے ہن حضور اگے اگے تے مائی پیچھے پیچھے نالے ٹردی آوے تے نالے ٹیر میرے نبی دی ٹور ویکھدی آوے قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرم آوے چال کے جدروں ٹردا جاوے چاننی کردا جاوے مائی سرکار دی ٹور ہی ویکھدی جا رہی راہ وچ نہ مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے حضور نے بس انہاں ہی پوچھیا فرمایا ماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع جویں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں کئی وڈیرے بندے ہوندے نا جنہاں کول کوئی بھی نہیں بہندا نہ پتر بہندے نہ کوئی عزیز بہندا انہاں دے کول کدے حال ہی پوچھ لئیے نا تے او گل لمبی کر دیندے نے چلو مائی تے انج جویں کدے کسے پوچھیا ہی نہیں یا جے او مائی ایک دن حضور مسجد نبی چ بیٹھے امام بخاری فرماتے ہیں تے بڑے بڑے اہم میٹنگ ہو رہی بڑے بڑے ملکاں دے سفیر آ کے بیٹھے بڑی اہم میٹنگ مسجد نبی چ ہو رہی صحابہ کے بعد جید بیٹھے بڑی کو اہم گل بات ہو رہی کہ او مسجد نبی دے دروازے چ نا ایک پاگل مائی مدینے دی پاگل مائی جدا دماغی توازن بگڑیا او حضور نو اشارے پہ کرے سارے بیٹھے رہ گئے تے حضور اٹھ کے نہ تے مائی وال ٹر گئے اس پاگل مائی نے نبی پاک دا ہاتھ پکڑیا دامن پکڑیا تے لے کے ٹر پئی حضور نو حضور چھڑایا نہیں مائی گلاں کری جائے تے حضور ٹری جا رہے مائی گلاں کری جائے تے حضور نال ٹری جا رہے سارا دن مائی حضور نو مدینے دی گلیاں چ لے کے پھردی رہی مائی ہاتھ چھوڑے نہ تے حضور چھڑاندے ہی نہیں حضور بھی چھڑاندے ہی نہیں مائی گلاں کردی رہی صحابہ پیچھے پیچھے ٹردے رہے سارے مدینے والے ویکھ رہے شام ہو گئی اندھیرا گہرا ہو گیا مائی تھک گئی گلاں مک گئیاں مائی حضور دا ہاتھ چھڑ کے آپ ہی ٹر پئی تے نبی پاک پکار کے فرماتے ہیں اماں جی کل بھی گل سنانی ہوئے تو مدینے دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا واہ کریمہ تیری صدقے ماہیا تیری اداواں تو صدقے سنیا اور جنہاں دیاں کوئی نہ سنے انہاں دا میرا ماہی سندا ہے نا کون ہے تے والی مائی نو بس انہاں ہی پوچھیا اماں جی کتھے چلے ہو مائی ہو گئی شروع
مائی کہنے لگی وے سونی شکل والے کی دساں جدو جوانے ہوئی میری شادی ہوئی میں مکے شہر آ گئی ساری زندگی مکے دے اندر گزاری آئی انہیں پتا چلے مکے جی کے جادو کری آگے ہیں مائی کہنے لگی سنیا لوگ اپنے پتانو چھڑ کے او دا کلمہ پہ پڑھ دینے مائی کہنے لگی وے پترہ میں سنے آئی ایڈا سونے انہوں پہ کہ لوگاں دے ایمان ہی بدل جا دینے کہنے لگی میں سنے آئی ایڈا میٹھا بول دے پتھرہ تو کلمے پڑھا لیں دائے مائی کہنے لگی وے سنے آئی میں تے ڈر دی مکہ چھڑ کے ٹر چلی ان بڑھے بارے اپنے پتانو کی میں چھڑ دے ماؤ اپنے باپ دادے دا دین کی میں چھڑ دے ماؤ نہ مکہ چھڑ کے چلی آؤ نوجوانوں ادھر مائی دا پیکا پنڈی آیا نبی کریم مائی دی کٹھڑی رکھ کے ٹر پہ مائی ابا دے کے کہنے لگی وے سونے آؤ تے جاندی بار مائی دی گل سنی جو مڑ کے فرمایا جی اماں جی مائی کہنے لگی وے سونے آؤ تے کسے چنگی ماں دا پتر لگنا ہے تے کسے چنگے باپ دی اولاد لگنا ہے کسے چنگے خاندان دا لگنا ہے تے ماں دی نصیحت یاد رکھی اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے اپنا دین نہ چھڑ دیویں میرے آقا مسکرا کے ٹر دے جا رہے اب دے کے کہنے لگی وے سونے آؤ تے جاندی بار دس جاؤ کدے بیکھنو جی کرے کتھے آواؤ مڑ کے پروایا ماں جی مکئی آ جائے آج کہنے لگی وے جاندیا دس جا ہوندے کونو مڑ کے پروایا اماں جدے تم ڈر دیا مکہ چھڑ آئی اسی ہوئی محمد ہونے اسی ہوئی محمد ہونے مائی دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگی بے سونے او تو ہیں فرمایا اماں جی او میں یہاں تے مائی کہنے لگی پھر مڑ واپس آتے گٹھری چک دے سونے جتھے چلے منو نال ہی لئی جا